جی، ساڈے خوبصورت لکھاری، بہت خوبصورت مہمان، جہانگیر حسرت صاحب، جہانگیر حسرت صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ربا، ربا سوہنا، جے آقا پیارا نہ ہوندا، قرآن دا ہک وی سپارہ نہ ہوندا، اے کلمہ نہ بچدا، نماز ہی نہ راہندی، جے زہرا دے جائے دا سہارا نہ ہوندا۔ اکھیاں تے سوج تے سیجل جئی۔ استاد جی، اکھیاں تے سوج تے سیجل جئی، رو رو ہک صاحب دے غم اچ، دکھ سوکڑے تلخیاں لکھ چھوڑاں، ہوئے اکھ توں غیب دے غم اچ۔ اور جیندے پھوٹیاں اندر سوراخ چا کیتن، لکھاں کی بے عیب دے غم اچ، مویاں وانگوں حسرت ہو گئے آں اسی ناصر طیب دے غم اچ۔ مہربانی جی۔ کہ تیرے ٹرن the فقط وسیب نوں نہیں، لگی ہر انسان نوں کس اے۔ لجپال ٹرن تاں سونہہ رب دی، ہوندی یار جہان نوں کس اے۔ اور ارمان اے جگ دیاں رونقاں دے، موہری ہر سلطان نوں کس اے۔ تیری موت دی حسرت تھیں نوں نہیں، پورے پاکستان نوں کس اے۔ کہ اتھوں ٹرنا اے، ٹرنا اے، ہر کہیں ٹرنا اے، کوئی اج ٹریا اے، کوئی کل ٹرسی۔ مہربانی جناب۔ اتھوں ٹرنا اے، ٹرنا اے، ہر کہیں ٹرنا اے، کوئی اج ٹریا اے، کوئی کل ٹرسی، کوئی سولی تے، کوئی موت شہادت، کوئی یار لہا کے کھل ٹرسی۔ اور کوئی حسرت آساں لے ٹریا، کوئی ساریاں کر کے ہل ٹرسی، کوئی ٹریا چھڈ کے جھگیاں بنگلے، کوئی چھوڑ کے شیش محل ٹرسی۔ بھئی جیہڑے ساہ ہن حسرت زندگی دے، ڈنگ سوہنے یار نبھا ٹریا ایں۔ بن ادب دا صوبہ شام صبائیں، گڈی جگ تے چون گھکا ٹریا ایں۔ اور ہر لگدے لیندے سجن سواؤ توں، چنگا اپنا آپ سدا ٹریا ایں۔ شالا قبر تے رحمتاں لکھ ہونی، لائے ہر توں نیک دعا ٹریا ایں۔ کہ ساڈے دکھ سکھ دے بھائی والیا شخصا، اج دے جا آن دلاسے۔ کدے شکل لکائی اے اکھیاں توں، ودا ویہنا آسے پاسے۔ اور ارمان اے موت دے صدمے توں، نہ چاہندیاں نکھڑ گیاسے، جیویں ساتھوں پھٹیاں توں بیلی، انج حسرت پھٹنا ناسے۔ کہ لکھاں کی حالات دی اتھ جھک میں، ہے بہوں گھبرائی ہوئی زندگی۔ مہربانی جناب۔ لکھاں کی حالات دی اتھ جھک میں، ہے بہوں گھبرائی ہوئی زندگی۔ ہو گئی اے چور مصیبتاں توں، سکھاں نال نبھائی ہوئی زندگی۔ اور ارمان اے سجن وی سجن نہ رہے، ہے یار ستائی ہوئی زندگی۔ کدی حسرت خاک سپرد ہو ویسی، پریشان ہڈائی ہوئی زندگی۔